ساجد وفا آرٹ دی طرفوں عوامی شاعر لالہ نذیر احمد ساجد اج دی نظم لے کے حاضر ہے کہ غریب دا دکھ۔ غریب دا دکھ کی ہے؟ ملاحظہ فرماؤ کہ سندا غریب دی نی ایتھے کوئی گل جی، سندا غریب دی نی ایتھے کوئی گل جی، او گل کیویں میں سناواں، کوئی لبھدا نی حل جی۔ غریب جدوں کسے وی امیر کول جاندا ہے، گن مین دیاں اگوں جھڑکاں اوہ کھاندا ہے۔ اوہ کہندا، ایتھے نہ کھلو، ایتھوں اگاں پچھاں چل جی، سندا غریب دی نی ایتھے کوئی گل جی۔ تے اک سیٹھ کول میں ہر روز جاندا، جا کے میں اپنا دکھڑا سناندا، سن کے تے گل ساری کہندا آویں کل جی، سندا غریب دی نی ایتھے کوئی گل جی۔ تے پتہ نہیں اوہ کدوں کل کیہڑی ہونی اے، اللہ جانے ایہدے کدوں من مہر پاؤنی اے۔ او مار مار پھیرے پیندے لتاں چ کڑل جی، سندا غریب دی نی ایتھے کوئی گل جی۔ وڈیرے نال نوکری گزارا مسیں ہوندا اے، او ساڈے منہ دیاں پیا برکیاں وی کھوہندا اے۔ ایہدا وس چلے لاہوے پنڈے دی وی کھل جی، او سندا غریب دی نی ایتھے کوئی گل جی۔ امیراں دے کتے اے سی کمرے چ سوندے نیں، غریباں دے بال بھکھے تسے پئے روندے نیں۔ غریب لبھ لبھ تھکے، سکھ لبھیا نہ پل جی، سندا غریب دی نی ایتھے کوئی گل جی۔ تے اپنیاں گلاں ہے آپ نال کردا، ظالماں دے ظلم ہر ویلے پیا جردا، کردا دعاواں جاوے اوکھا ویلا ٹل جی، سندا غریب دی نی ایتھے کوئی گل جی۔ تے انج دا سلوک تسیں غریباں نال کرو نا، رب تہانوں دتا اے تے رب کولوں ڈرو نا۔ او رب دیندا اے تے آہندا اوہنوں لین دا وی ول جی، سندا غریب دی نی ایتھے کوئی گل جی۔ تے ساجد گل جتھے بندی اے اوہنوں جا سنا توں۔ ساجد گل جتھے بندی اے اوہنوں جا سنا توں، در در پھر کے نہ عزت گھٹا توں۔ او جیہڑا سندا جہان دیاں اوہدا در مل جی، مڑ ویکھیں بندی اے کیویں تیری گل جی، مڑ ویکھیں بندی اے کیویں تیری گل جی۔